سانوں زیادہ نا اوس انسان دے سامنے نفرتاں پیش آندیاں نیں، جیہڑا انسان حق تے سچ بولدا اے۔ ہاں جی۔ جیہڑے انسان حق تے سچ بولنا اے، ہمیشہ اوہدے نال ہر بندہ نفرت ای کرے گا۔ تے ہو سکدا اے منافق انسان اس دنیا تے فتح پا جائے، کامیاب ہو جائے۔ صحیح۔ ویسے آخرت جیہڑی اے، اوہ اچھے تے سچے لوکاں دا دن فتح دا۔ ہاں جی۔ جی، میں اج تہانوں اک چھوٹا نسخہ دسن لگا، بڑے ای فائدے مند اے کہ معدے چ جنہاں لوکاں نوں قبض رہندی اے یا گیس رہندا اے، اوس توں بعد ڈکار آندے رہندے نیں، سو مسئلے معدے دے ہوندے نیں۔ تے میں اک دو چیز دسن لگا، تسی اوہنوں نوٹ کرو، استعمال کرو، انشاءاللہ خیر کرے گا، تہاڈے معدے دا مسئلہ نہیں ہوئے گا۔ ایسی چیزاں تسی پہلے جاندے ہووو گے۔ ایہہ سوہنجلا اے۔ ایہہ تسی تقریباً چار توں پنج دیاں ڈلیاں نیں، چار پنج پیس جیہڑے نیں تسی روزانہ کھانے دے نال صبح تسی استعمال کریا کرو۔ تے اک جیہڑا اے آملہ، ایہہ دوویں چیزاں جیہڑیاں نیں تسی صبح کھانے دے نال استعمال کرو، ایہدے نال تہانوں گیس تے قبض نہیں ہون لگی۔ اوس بعد پانی جیہڑا نال اوہ گرم استعمال کرنا اے، ٹھنڈا پانی نہ پینا۔ کھانے نال کدوں وی استعمال کرو، پانی گرم استعمال کریا کرو تے کھانا کھان توں بعد پانی نہ پیا کرو۔ انشاءاللہ تہاڈا ایس چیز دے نال قبض نہیں رہ سکدی۔ جیہڑے لوک پریشان نیں، سانوں قبض رہندی اے، ایہہ گیس بنیا رہندا اکثر، اوہ چیز ختم ہو جائے گی۔ کیونکہ چلدا پرانا نسخہ ای چلدا آیا، ہر انسان اچار نوں استعمال کردا اے۔ اچار بنا لو تسی لیا کے اتھوں دکان توں، مولیاں سوہنجلے دیاں تے آم دا، ایہہ دوواں چیزاں دا اچار بنا لو تے استعمال کریا کرو، انشاءاللہ ٹھیک ہو جائے گا۔